الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے، جو اس پوری کائنات دا خالق و مالک رازق داتا گنج بخش رنج بخش کریم نواز اولاداں دین والا بگڑیاں بنان والا حاجتاں پوریاں کرن والا شفاواں دین والا رزق دین والا بغیر تھما دے آسمان ٹکان والا پانی دے زمین نو کھلار کے اس پوری کائنات دا نظام چلان والا ہے.
انگت لادالات بے شمار درود و سلام امام الانبیاء امام الرسل ساقی کوثر میرے اور مصعب محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات و آسے سامعین و سامعات قرآن پاک دا جو مقام تساں احباب دی خدمت اندر پڑھ چکا ہوں اس مقام اندر اللہ پاک نے نبی علیہ السلام دے یاراں کا ذکر فرمایا نبی علیہ السلام دے حبدار جانثار اور وفادار اصحاب محمد صلی اللہ علیہ وسلم انہاں دا تذکرہ فرمایا اور اللہ پاک نے تذکرہ ہی نہیں فرمایا بلکہ انہاں دیاں صفات بھی بیان فرمائیاں ہیں حضرات کسی بھی تعریف کوئی بڑے پنچایت دا بندہ کر دے وے تے بڑی بات ہے کوئی علاقے کا بڑا آدمی رشتہ داراں چو کوئی بڑا آدمی اوپرے پنچایت یا کوئی ویسے سیٹ والا بندہ کر دے وے وہ دی ہڈی زمین تے نہیں ہوندی تو نبی علیہ السلام دے صحابہ دی اس پہلے مقام اندر تسی شان دا اندازہ لگاؤ کہ کتنے عظیم لوگ نے کہ نبی دے ساتھی نے پیغمبر علیہ السلام دے یار نے جانثار نے وفادار نے اور انہاں دیاں خصوصیات اور خوبیاں کائنات کا رب الگ الگ کر کے بیان کر رہے ہیں فرمایا رحماء بینہم آپس کے اندر محبت کرنے والے اشداء علی الکفار کفار کے مقابلے اندر ڈٹ جانے والے سخت ہو جانے والے لیکن آپس اندر پیار اور محبت کرنے والے حضرات انہاں اصحاب دی شان میں کی بیان کرنی ہے میں ایک ادنا جی طالب علم بیکار جی آدمی نے بیان کی کرنی ہے انہاں دی عظمت اور شان دے کیا کہنے جنہاں دی عظمت اور شان کائنات دا رب پہ بیان کرتا ہے تو حضرات آئیے نبی پاک علیہ السلام دے 1,80,000 جناب والا یا اس کو زیادہ یا کم پیشی جتنے بھی صحاب نے انہاں وچوں آج دے جمعۃ المبارک اندر اللہ پاک دی توفیق خاص اور والدین دیاں دعاواں نال صرف نبی پاک دے اکو دوست اکو یار اکو جانثار اکو تابعدار ایک آدمی جناب والا نبی علیہ السلام دے ایک یار دا تذکرہ کرنا چاہوں گا حضرات یہ نبی علیہ السلام دا وہ یار ہے اینو تسی رات دیاں طریقیاں اندر ویکھو تے پیغمبر دے نال ہے اینو تسی سفر اندر ویکھو تے پیغمبر دے نال ہے حضرات اینو حجر اندر ویکھو تے پیغمبر دے نال ہے اینو مسجد اندر ویکھو تے پیغمبر دے نال ہے اینو میدان جنگ اندر ویکھو تے پیغمبر دے نال ہے اینو جناب والا نبی علیہ السلام دین اسلام دی راہ تے نکلن تے پیغمبر دے نال ہے حضرات نبی علیہ السلام رات دیاں طریقیاں اندر اللہ دے حکم نال ہجرت فرمان تے ہجرت دے سفر اندر بھی نال ہے حضرات میرے پیغمبر دے دکھ اندر بھی شامل ہے اے میرے پیغمبر دی خوشی اندر بھی شامل ہے اے میرے پیغمبر دی سانس نال سانس جوڑن والے میرے پیغمبر تو گھر بار والدین بیوی بچے ماں باپ ہر چیز دولت نچھاور کر دینے والے خلیفہ اول جناب ابو بکر صدیق سب کہہ دے رضی اللہ تعالی عنہ دی شخصیت ہے تو حضرات آئیے ابو بکر صدیق کی کون شخصیت نے ابو بکر نے لوگ انہوں جان دے نے لیکن نسبت میرے پیغمبر نال ہوئی تے صدیق بن گئے نے حضرات اللہ نے شانہ دے دیتیاں نے میرے رب نے عظمتاں نال نوازے آئیے حضرات نبی علیہ السلام دے اس جان ساتھ پیغمبر نال کس قدر احسانات فرمائے میرے پیغمبر نال کس قدر محبتاں فرمائیاں اور خدا دی قسم صدیق دا دل ویکھیے تے شیشے نالوں بھی
سفیدیاں بھی مدن نظر آ رہی ہیں. صدیق کا تقوی ویکھیے تے کائنات کا تقوی اکٹھا کر لئے مقابلہ نہیں کر سکتا. حضرات صدیق اکبر رضی اللہ تعالی عنہ وہ شخصیت نے جنہاں دا ایمان ایک پاسے پوری کائنات دا ایمان ایک بلڑے اندر پا دئیے. صدیق پھر بھی اگے ہے. حضرات صدیق اکبر وہ شخصیت نے جنہاں نو ثانیہ سنین الہما فی الغار رب نے کہہ دیتا ہے. اور حضرات آئیے نبی علیہ السلام دے انہاں صحاب وچوں ابو بکر صدیق نے محبتاں بھی فرمائیاں. ابو بکر تقوی والے، ابو بکر ایمان والے، اور میرے پیغمبر دے سب نالوں پہلو ایمان لے ہون والے میرے پیغمبر دے ابو بکر صدیق او ساتھی نے. جدو میرے پیغمبر نے اعلان نبوت فرما دیتا لوگوں پوری کائنات میرے پیغمبر دی تکذیب کرتی سی. واحد ابو بکر صدیق سی جڑا میرے پیغمبر دی تصدیق کرتا سی. حضرات میرے پیغمبر دی تصدیقاں کرنے والے ابو بکر صدیق نے رضی اللہ تعالی عنہ. آئیے قرآن پاک دا مقام سنتے جانا. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. اللہ ذوالجلال اپنے پیغمبر دے یاراں دیاں صفات بیان فرما رہے نے. فرمایا سونیا اساں جڑے تانوں یار دتے نے جڑے جان نثار دتے نے سونیا آپس اندر محبتاں کرن والے نے سونیا آپس اندر پیار تے الفتاں کرن والے. اور سونے جدوں کفار دے مقابلے اندر جاندے نے تے ڈٹ جان والے نے. کفار دے مقابلے اندر سبت ہو جان والے نے. کفار نو دلکار دین والے پیغمبر دے صحابہ کرام نے. حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نو بڑیاں محبتاں نے ابو بکر دے نال رضی اللہ تعالی عنہ. میرے آقا بڑیاں الفتاں فرماندے نے ابو بکر دے نال رضی اللہ تعالی عنہ. ایک صحابی میرے پاک پیغمبر علیہ السلام دی خدمت اندر حاضر ہویا. آکے ہم دے اللہ دے نبی جی میں ایک سوال کرنا چاہنا ہوں. فرمایا دسنا پروانیاں کی پوچھنا چاہنا پوچھنا یار. ایک نوجوان سوال کرتا ہے سنیو کائنات وچوں تانوں سب نالوں زیادہ محبتاں کی دے نال نے تانوں سب نالوں زیادہ پیار کی دے نال ہے. میرے آقا فرماندے نے سوال کرنے والے گل سن لے. مینوں اپنی بیوی عائشہ نال بڑیاں محبتاں نے مینوں عائشہ دے نال بڑیاں الفتاں نے میں بڑا پیار کرنا عائشہ دے نال. اس نوجوان نے فوراً دوسرا سوال کر دیتا ہے. ہم دے اللہ دے نبی جی سونیو میں عورتاں دی گل نہیں جے پیا کردا. اللہ دے نبی میں تے مرداں دی گل پیا کردا جے. سونیو میں تے مرداں وچوں پوچھنا چاہنا میں خدا دی قسم میرے پیغمبر نے محبت دے طریقے بھی سمجھا دیتے نے. میرے پیغمبر نے محبت کرن دے طریقے بھی دس دیتے نے. پہلو کیا سی اپنی بیوی عائشہ دے نال بڑیاں محبتاں کرنا میں سوال کرن والا اندے سنیو میں تے مرداں وچوں پوچھ رہا میری مراد مرد نے. میرے آقا فرماندے نے نوجوان یار مرداں وچوں عائشہ دے بابے ابو بکر نال بڑیاں محبتاں نے مینوں بڑی الفت ابو بکر صدیق نال رضی اللہ تعالی عنہ. نالوال دے باسیو ذرا گل توجہ نال سنتے جایا جے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بڑی الفت ابو بکر دے نال رضی اللہ تعالی عنہ. میرے آقا بڑا پیار فرمایا کردے ابو بکر صدیق نال رضی اللہ تعالی عنہ. حضرات آئیے ذرا غور کر دے جایا جے. آمینہ دے لال جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم ایک دن نبی پاک علیہ السلام تشریف فرمانے تے کول میری تیری ماں سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ زاکیہ معلمہ محدثہ ماں جی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ تشریف فرمانے سیدہ نے سوال کیتا نبی علیہ السلام نو اللہ دے نبی جی میں تو سوال کرنا چاہنی ہے فرمایا عائشہ دسنا کیڑا سوال ہے کی سوال کرنا چاہنی ہے ماں جی فرماتی نے سنیو میں نو دسو تے صحیح ہے یا دنیا دے اندر زندگی بسر کر دیا ہویا ہے کوئی نوجوان ایسا بھی ہے کوئی خوش نصیب ایسا بھی ہے سونیو جدیاں نیکیاں آسمان دے ستارے نالوں بھی زیادہ ہونا ہے ناروال دے واسیوں کی راتوں آسمان دی طرف چہرہ کر کے لیٹ کر کے دیکھی جنہی کو جگہ ہوتے شام دی نظر ٹھہر دیئے بندہ وہ تارے بھی نہیں گن سکتا اللہ نے اس کثیر تعداد اندر ستارے بنائے گئے سیدہ فرماندیاں نے سنے ہو کیا کوئی ایسا خوش نصیب بھی ہے جدیاں نیکیاں آسمان دے ستارے نالوں بھی زیادہ نے میرے پاک پیغمبر فرماتے نے ہاں عائشہ عمر جڑے ایدیاں نیکیاں آسمان دے ساریاں ستاریاں تو زیادہ نے یہ سیدہ خاموش ہو گئیاں ماں جی عائشہ چپ کر گئیاں آقا فرماتے نے عائشہ کی گل چپ کیوں کر گئییں اللہ ماں جی فرماندیاں نے سنیو میں سوچیا سی شاید تسی میرے باپ ابو بکر صدیق دا نام لو گے شاید میرے باپ ابو بکر دا نام آئے گا میرے آقا فرماندے نے نہیں میری عائشہ نہیں میری عائشہ گل سن لے عمر دی ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے تے ابو بکر دیاں غار والیاں 3 راتاں چو ایک رات دیاں نیکیاں ایک پاسے نہیں عائشہ کی میں کیوں پریشان ہو گئی ہے نہیں عائشہ عمر دیاں نیکیاں آسمان دے ستارے تو زیادہ میں لیکن عائشہ گل سن لے میرے ابو بکر دی غار والیاں 3 راتاں چوں ایک رات دیاں نیکیاں عمر دی زندگی دیاں نیکیاں نالوں زیادہ نے عائشہ ابو بکر دیاں نیکیاں تے بہت زیادہ نے حضرات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ شخصیت نے خدا دی قسم میرے پیغمبر بڑیاں محبتاں ابو بکر دے نال میرے پیغمبر نو بڑیاں محبتاں نے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم سید بخاری کے میرے پاک پیغمبر نے اپنی زندگی اندر ابو بکر کو اپنے نائب ہون دے اشارے فرما دیتے نے بلکہ ایک دو دے روایتاں میں جو انجی لگتا ہے پیغمبر مبوس کر کے ابو بکر نو خلیفہ اول حضرات آئیے میں روایت سنانی چاہنا ہے ایک دن میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے ایک عورت چل دی آئیے ایک بی بی آئیے آکے سوال کر دیئے اللہ دے نبی جی میں کوئی مسئلہ پوچھنا چاہنی ہے میں نو مسئلہ دے سنا ہے سنو میں سوال کرنا چاہنی ہے میرے آقا فرماتے نے ہاں بی بی دسنا کی مسئلہ پوچھنا چاہنی ہے بی بی نے سوال کیتے کوئی مسئلہ پوچھے ہے میرے آقا فرماتے نے بی بی اجے ایدے متعلق شریعت اندر کوئی حکم نازل نہیں ہویا اگر جی تو بعد اندر آئی کچھ دنہ تو بعد آئی ہے کچھ دیر تو بعد آئی ہے اے عورت بول کے ہم دیئے کائنات یا سردارہ اگر میں دوبارہ آواتے دونوں موجود نہ پاؤں سونے دوسی نہ ہوگو تے میں مسئلے کی دے کل پوچھاں گی کائنات یا سردارہ اگر دوسی نہ ہوگو میں اپنا مسئلہ کی دے سامنے رکھتا ہوں میں کی دے کل جواب لاؤں گی میرے آقا فرمان دینے بی بی میں نہ ہویا تے میرے یار ابو بکر صدیق کو نو کچھ دمی
بی بی میں نہ ہویا تے میرے یار ابو بکر کولوں پوچھ لگی رضی اللہ تعالیٰ عنہ حضرات میرے پیغمبر نے بارہا حدیث اندر موجود ہے کہ میرے آقا ابو بکر نو اپنے تو بات شد جناب والا فضیلت دیا کر دے پھر میں کیوں نہ کہہ دیا مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی آقا دا یار غارے مدنی دا یار غارے تسلیم کرنا پوسی مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی جس دیا دامدہ قرآن بھی گواہ ہے جس دی دامدہ قرآن بھی گواہ ہے جس سونے نال کی تھی ہر جاتے وفا ہے وہ سونے دا سونا دل بر وہ مدنی دا سونا دل بر یقین کرنا پوسی مدنی دے بعد راہبر صدیق من نہ پوسی آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نارو آدھے باسیوں میں جڑی بات دسنی چاہنا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دیو صحابی نے جڑے رب کو لوں تین دعا کریا کردے فرمایا کردے سن کائنات دیا رب ابو بکر دیا تین دعا نے اللہ انہاں دعاوں کو قبول فرمائی سب تو پہلو فرمایا کردے ربا آمینہ دلال دا چہرہ ہوئے نا میں ابو بکر صدیق دیا نظران تے تک دا مر جائیں حضرات اللہ پاک نے غار دے اندر موجود نے میرے پاک پیغمبر دی میرے پاک پیغمبر دا چہرہ مبارک اسمانہ دی طرف ہے سر مبارک ابو بکر صدیق دی گودی اندر ہے حضرات ابو بکر صدیق دی نظرہ میرے پیغمبر دے رخسارہ مبارک دے پیدیاں نے ابو بکر نے راج راج کے دیدار کیتے نے حضرات دوسری دعا فرمایا کر دے سن کائنات دے ربا اللہ مال میرا ہوئے تے خرچ کرنے والے آمینہ دلالوں میں حضرات اللہ پاک نے غزوہ تبوک اندر میرے ابو بکر دیئے بھی دعا قبول کر لیا حضرات تیسرے نمبر تے دعا فرمایا کر دے سن کائنات دے ربا اللہ بیٹی ابو بکر دی ہوئے نا تے بی بی آمینہ دلال دی ہوئے حضرات اللہ نے تیسری دعا بھی قبول فرمائی ہے سیدہ عائشہ بیٹی تے صدیق دیئے پر بیوی آمینہ دلال علیہ السلام دیئے خدا دی قسم ابو بکر تقوی اندر بھی بڑے نے زودو تقوی اندر بھی بڑے گئے آئیے حضرات سید بخاری دے ابو بکر صدیق دا تقوی دسنا جانا ابو بکر صدیق کے سقدر زودو تقوی والے سن نارو والدے باسی اللہ دا واسطہ دے چند منٹ واسطے اپنی دماغ میں میرے زبان دی لوگ نہ جوڑی نا میں گلہ ذرا پتے دیا کرم لگا حضرات میرے پاک پیغمبر دا یار غار ابو بکر ابو بکر صدیق کس قدر زودو تقوی والے نے کس قدر اللہ دی خشیت انہاں دے سینے اندر موجود ہے حضرات انہاں دا ایک غلام ہے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ حدیث دیا راوی نے نارو علی اللہ دا واسطہ جدر میری طرف ایکھنا یار ہے حضرات میرے پاک پیغمبر علیہ السلام دا یار ہے انہاں دا ایک غلام ہے سیدہ عائشہ روایت دیا راوی تے سید بخاری دے انہاں دا ایک جڑا غلام ہے دور جہلیت اندر کہانت کریا کردا سی حضرات کہانت کینوں کیا جاندا ہے اے لوگاں دے ہاتھ ویکھن والے اے کوئی سیدھے ہاتھ ویکھن والا پیر بیٹھا ہے کوئی ظالم پٹھے ہاتھیاں لکیراں پہ لبدا ہے لوگاں دے امام دے ڈاکو بیٹھے نے یہ کہانتاں کردے نے ٹیوے لا کے دسدے نے حضرات شریعت نے اس بات دا حکم نہیں دیتا شریعت اندر ٹیوے حرام
نے حضرت ابو بکر صدیق دا غلام ہے انہاں دور جاہلیت اندر کہانت کریا کردا ٹیوے لگایا کردا سی ابو بکر صدیق نے نو آزاد اینو خریدیا خریدن تو بعد مسلمان ہو جاندا ہے مسلمان بن گیا جس بندے دی کہانت کیتی ٹیوا لگایا سی اللہ والو دا کام سدھر گیا ٹیوا ٹھیک نکلیا حضرات تھوڑی دیر تو بعد کچھ وقت تو بعد نوجوان آیا دل کھان واسطے کوئی چیزاں لے ہوندا ہے تو فاطمہ کے اس غلام نو دتیاں حضرات اس غلام نو تحفے قائم دیندا ہے یا اللہ دا واسطہ ہی تیری وجہ تو میرا کام بن گیا تو سچیاں گلاں کیتیاں سی تو اشارے مینوں بڑے سچے دے کے آیا سے حضرات ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے غلام نے تے کولے تحفے پھڑے نے تحفے پھڑ کے رسید کیتے کول رکھ لیندے نے انہاں نو آپ بھی کھانا شروع کر دیتا ہے ادھر ابو بکر آئے نے رضی اللہ تعالیٰ عنہ ابو بکر صدیق ہوندے نے انہاں نے کھان والیاں چیزاں ابو بکر صدیق دے سامنے پیش کیتیاں نے رضی اللہ تعالیٰ عنہ میرے ابو بکر نے بھی کھانیاں شروع کر دیتیاں نے اجے کھائے رہے نے کچھ کھاتیاں تے کچھ ہاتھ اندر پکڑیاں نے سوال کیتا جوان گل سننا یار گل سننا چیز کتھوں لے کے آیا ہے کس طرح کما کے لے آیا ہے کتھوں کا اچھا کھانا تینوں ملے آئے کادیاں چیزاں مینوں کھلا رہے ہیں حضرات نوجوان بول کے آندا ہے ناروال دے باشیو آ میں تے تو اپنے کمان والے روپیے تے غور کریے نا میں تے تو اپنی آن والی آمدنی تے غور کریے حضرات میں تے تو اپنے کاروبار دیاں ملاوٹاں تے غور کریے نا کیا ساڈے رزق اندر بھی کتے حرام موجود تے کوئی نہیں خدا دی قسم صحابہ کرام دیاں عظمتاں تے شاناں بھی بیان کرنی چاہیے نے لیکن اسی شاناں ہی بیان کرنے وچوں سبق نہیں لیندے انہاں دے اندر بڑے سبق لکے نے انہاں دے اندر بڑے درس اور سبق نے آؤ ناروال دے باشیو ذرا غور کریا جے ابو بکر صدیق نے سوال کیتا یار دسنا اے کھانا کتھوں لے کے آیا ہے اے تینوں کتھوں ملے ہے اے نوجوان بول کے آندا ہے سرکار دور جاہلیت اندر میں کہانت کریا کردا میں ٹیوے لگایا کردا سا دین اسلام اندر آن تو پہلو میں ٹیوے لگاندا ایک بندے دا میں ٹیوا لگایا سی وہ ٹیوا سچ نکلے آئے وہ ٹیوا سچا ثابت ہویا